پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں ماورا عدالت قتل اور جعلی مقابلہ دی رپورٹاں مسلسل سامنے آ رہی ہیں۔ بھارتی فوجیاں سن حال ہی وچ 9 ستمبر کو نوشہرہ راجوری وچ ایک جعلی مقابلے وچ 2 کشمیری نوجوانوں کو شہید کر کے دایا ہے۔ کشمیری نوجوانوں کو مجاہدین دے نال تعلق دے بہانے اکثر گرفتار کیتا جاندا ہے، اس دے بعد وچ تشدد دا نشانہ بنایا جاندا ہے اور پھر شہید کیتا جاندا ہے۔ بھارتی جیلاں وچ پاکستانی نظربند بھی بھارتی فوجیاں دی خون ریزی دا نشانہ بن رہے ہیں۔ 17 اگست 2022 وچ بھارتی فوجیاں سن ایک پاکستانی شہری محمد علی حسین کو کوٹ بلوال جیل تھی دوئی جیل وچ لے جاندے ہوئے جموں دے آرینی علاقے وچ ایک فرضی مقابلے وچ شہید کیتا سا۔ اسی طرح اکتوبر 2021 وچ بھارتی فوجیاں سن پونچھ تے بتا دوڑیاں دے جنگلات وچ ایک اور پاکستانی نظربند ضیاء مصطفیٰ کو جعلی مقابلے وچ شہید کیتا۔ بربریت تے مزید ثبوت کے طور دے اتے 6 ستمبر 2024 وچ محمد منظور ساکنے سرن کوٹ پونچھ بھارتی فوجیاں دے وحشیانہ تشدد دے دوران زخماں دی تاب نہ لاندے آیا چل بسیا سے، جس کو بھارتی فوجیاں سن اغوا کرنے کے بعد بدترین تشدد دا نشانہ بنایا سا۔ محمد منظور کو 10 اور 11 اگست 2024 دی درمیانی رات اغوا کیتا سا اور بہیمانہ تشدد دا نشانہ بنا کے شہید کیتا۔ بھارتی صفاق فوجیاں سن محمد منظور دے گھر والیاں کو دھمکی دیتی اسی کہ انہاں سن اپنے پیارے دی دوران حراست تشدد دے دوران شہادت دی گل کیتی تو انہاں کو سخت نتائج دا سامنا کرنا پے سی۔ مقبوضہ جموں کشمیر وچ 1989 تے کین کے اس ویلے تک 96,347 کشمیری بھارتی دہشت گردی دی بینڈ چڑھے ہیں، جنہاں وچوں 7,348 فرضی مقابلہ اور گرفتاری دے بعد شہید ہونے والیاں وچ شامل ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجی ترقی اور انعامات دے واسطے کشمیری نوجوانوں کو جعلی مقابلہ وچ شہید کر رہے ہیں۔ مودی حکومت سن مقبوضہ جموں کشمیر وچ خون ریزی کرنے دے واسطے اپنی صفاق فوج کو بڑے پیمانے دے اتے اختیارات دے رکھے ہیں۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ آرمڈ فورس اسپیشل پاور ایکٹ جیسے ظالمانہ قوانین دی آڑ دے وچ ماورا عدالت قتل وچ ملوث ہیں۔ مودی حکومت کشمیری نوجوانوں کو جعلی مقابلہ وچ قتل کر کے کشمیری عوام کو دبانے دی ناکام کوشش کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں ماورا عدالت قتل انسانی حقوق اور جنیوا کنونشن اور اقوام متحدہ دے چارٹر دی سراسر خلاف ورزی ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ معصوم کشمیریاں دے ماورا عدالت قتل دا نوٹس کرنا چاہیے۔ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی مجموعی اور منظم خلاف ورزیاں دے واسطے بھارت کو جوابدہ ٹھہرانا چاہیے۔ اقوام متحدہ انسانی حقوق کونسل کو مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل دی تحقیقات دے واسطے کمیشن آف انکوائری دے تقرر دے واسطے ایک قرارداد منظور کرنی چاہیے۔